پنجابی میں پڑھتا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. جویں مولا کریم نے رنگ لائے ایویں ہور کوئی تے رنگ دا نہیں. ہاں جویں مولا کریم نے رنگ لائے ایویں ہور کوئی تے رنگ دا نہیں. پاویں جنہ بھی طاقتور ہووے کوئی او دے حکم اگے کھنگدا نہیں. ہو لوگو رب جیسا ہاں رب جیسا سخی اور کیڑا جیڑا دئی جاندے کدی منگدا نہیں. ہو ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے. ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے. ہو اللہ دے قرآن وچ آیا تو غیراں کولوں کیوں منگنے. کیویں آیا فرمایا وما من دابة في الأرض إلا على الله رزقها. ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے. ہو اللہ دے قرآن وچ آیا تو غیراں کولوں کیوں منگنے. اللہ شارغ تو نزدیک دسے اللہ شارغ تو نزدیک دسے اوندا جگ تے کوئی نہ شریک دسے. اللہ کفواً احد کہلایا تو غیراں کولوں کیوں منگنے. ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے. اور جویں بندیاں تیرا سر ایک ہے اور جویں بندیاں تیرا سر ایک ہے ایویں رب رحمان دا در ایک ہے. ایویں رب رحمان دا در ایک ہے. تیرے سر نو بھی رب نے بنایا تو غیراں کولوں کیوں منگنے. ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے. ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے. ایہو دیندے گئے پیغام سبھی ایہو دیندے گئے پیغام سبھی دنیا تے آئے جتنے نبی دنیا تے آئے جتنے نبی ایک رب اگے سب نو جھکایا تو غیراں کولوں کیوں منگنے. ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے. ایک شرک نہ معاف انعام ہوسی باقی معافی دا اہتمام ہوسی. ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلك لمن یشاء. ایک شرک نہ معاف انعام ہوسی باقی معافی دا اہتمام ہوسی.
سی سونے عرشاں والے رب فرمایا تو غیراں کولوں کیوں منگنے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے ہو اللہ دے قرآن سمجھایا تو غیراں کولوں کیوں منگنے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں